کوم یہ صفتنا کوم یہ صفت اللہ سایل پا قرآن دے نبی اللہ گانڈ قدردان دے نبی ہے اللہ سایل پا قرآن دے نبی اللہ گانڈ قدردان دے نبی ہے اللہ گانڈ قدردان دے نبی قرآن پتا بند نازل گالا قرآن پتا بند نازل گالا رسپ محشر رسپ محشر رسپ محشر امت غمخوار دے نبی اللہ گانڈ قدردان دے نبی اللہ سایل پا قرآن دے نبی اللہ گانڈ قدردان دے نبی اللہ گانڈ قدردان دے نبی کرمی صفت صفت ورد نبی کرمی صفت صفت ورد نبی کرمی صفت صفت ورد نبی جی محمد جی محمد جی محمد آخر زمان دے نبی اللہ گانڈ قدردان دے نبی اللہ سایل پا قرآن دے نبی اللہ گانڈ قدردان دے نبی اللہ گانڈ قدردان دے نبی تور تور زلفان خیستا رخسار میں دیان تور تور زلفان خیستا رخسار میں دیان پتا مین دیر عاشقان دی نبی اللہ گانڈ قدردان دے نبی ہے پتا مین دیر عاشقان دے نبی اللہ گانڈ قدردان دے نبی ہے اللہ گانڈ قدردان دے نبی اللہ سایل پا قرآن دے نبی اللہ گانڈ قدردان دے نبی ہے اللہ گانڈ قدردان دے نبی یوسف خائص ورطا اس نرسگی یوسف خائص ورطا اس نرسگی اد گلنو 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 گلعزار دے نبی اللہ گانڈ قدردان دے نبی ہے اللہ سایل پا قرآن دے نبی اللہ گانڈ قدردان دے نبی ہے اللہ گانڈ قدردان دے نبی گلعزار دے جانان میں مولار بپا کوثر میں مہربان دے جانان میں کم یہ صفتونا کم یہ صفتونا